السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی کی کہانی سفر بھی کروں تو نال تو دسوں بھی صحیح کیا خبر ہیں راجدھانی دیا سب تو اہم خبر جڑے ویلے اج سوار دے ریوار سفر کرنے پے وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ وڈی تے جڑی اہم خبر ہے وہ ہے افغان طالبان تے پاکستان دے جڑے مذاکرات ترکی دے وچ جاری ہیں انہاں مذاکرات دے حوالے نال خبر ہے، لیکن ایک خبر جڑی ہے حوصلہ افزا این گروں نہیں آکھ سکتے کہ بہت سارے تحفظات سامنے آنے پہ پاکستان کی طرف خاص طور پہ استنبول تھی ہونے والی گال مہاڑ پاکستانی وفد افغان طالبان دے وفد کو اپنا حتمی موقف پیش کر دیتا خبر یہ بھی رسایا گیا جو پاکستان واضح کر دیتے جو افغان طالبان کی طرفوں کی ونجن والی دہشت گردوں کی جڑی سرپرستی ہے وہ نامنظور ہے۔ پاکستانی وفد یہ بھی واضح کیتے جو انہیں خاتمے کیتے ٹھوس تے یقینی اقدامات کرنا پو سکے۔ انہیں برعکس طالبان دے دلائل جڑے ہیں غیر منطقی تے زمینی حقائق تو ہٹ کے ہیں۔ نظر آنا پہ جو طالبان کہیں بے دے ایجنڈے تے پہ چل دیں، یہ ایجنڈا افغانستان پاکستان تے خطے دے استحکام دے مفاد ہرگز کوئی نہیں۔ مذاکرات مزید پیش رفت افغان طالبان دے مثبت رویے تے منحصر ہے۔ یہ وہ خبر ہے جڑی پاکستانی سیکورٹی حکام دے ذرائع نال میڈیا کو جاری کی گئی ہے یا میڈیا تے پہنچی ہے تے نال یہ بھی خبر آئی ہے جو پاکستان جڑے مطالبات پیش کیتے ہیں وہ مکمل طور تے واضح شواہد تے مبنی ہیں تے مسئلے دا حقیقی حل بھی وہ حقائق ہیں جڑے پاکستان نے اتنا پیش کیتے ہیں۔ افغان طالبان دی ہٹ دھرمی عدم سنجیدگی تے عدم تعاون دوجے فریقاں خصوصاً میزبان دے اتے بھی واضح کر دیتے گئے۔ پاکستانی وفد واضح کیتے جو سارے دہشت گردی دے مرکزی مطالبات تے کوئی سمجھوتا ہرگز کوئی نہ ہو سی تے نہ ہی یہ ممکن ہے۔ پاکستانی وفد یہ بھی واضح کیتے جو میزبان ہن پوری کوشش کرنے پہن جو طالبان وفد زمینی حقائق تے شواہد کو سمجھن تے مذاکرات نتیجہ خیز ثابت تھی سکدن۔ بصورت دیگر اے مذاکرات کامیاب تھیندے نظر دے کوئی نہیں۔ ظاہر ہے جب تک افغان طالبان دہشت گردہ یعنی TTP تے بلوچستان سرگرم عمل جڑے دوجے گروہ ہیں جڑے پاکستان دے وچ دہشت گردی دا باعث بنتے پین سبب بنتے پین انہیں دی سرپرستی جب تک ختم نہیں کیتی ویندی ویلے تک یہ صورتحال ایویں دی ایویں راسی یہ گال جناب سامنے آئی ہے۔ اس تو علاوہ اج 27 اکتوبر ہے تے پاکستان دے وچ تے پوری دنیا دے وچ جڑی کشمیری کمیونٹی ہے وہ بلیک ڈے یعنی کالا ڈے مناندے پین۔ اج دے دن 27 اکتوبر 1948 دے وچ کشمیر دے اتے ہم قبضہ کیتا گیا بھارتی فورسز دی طرفوں تے این واقعے دی یاد دے وچ پاکستان بھر وچ تے دنیا بھر دے وچ جڑے کشمیری ہیں وہ سراپا احتجاج ہیں۔ اج پاکستان دے وچ بھی
بلیک ڈے منایا ویندہ پہ تے این حوالے نال مختلف تقاریب بھی تھی سن تے اندے نال ایک جڑی بھی اہم خبر اج ہے وہ ہے معدنیات تے کان کنی واسطے نواں جامع قانونی نظام اج پنجاب اسمبلی متعارف کراؤن ویندی پئی ہے پنجاب حکومت دی پنجاب مائنڈ اینڈ منرل بل 2025 اج پیش کیتا ویسی کان کنی کیتے لائسنس اجرا تے معطلی تے بنا امور واسطے ایک اتھارٹی تشکیل دیتی ویسی غیر قانونی کان کنی روکن کیتے کان کنی تے معدنیات فورس بھی تشکیل دیتی ویسی کان کنی تے معدنیات فورس دا سینئر افسر ڈی جی ہو سی فورس کیتے یونیفارم بھی بنائی ویسی جڑی فورس او یونیفارم یعنی او وردی لازمی پیسی کان کنی فورس دے اسٹیشن بھی قائم کیتے ہوئے سن پولیس اسٹیشن خاص طور تے جڑے جنہاں دے وچ جڑے افسران ہو سن انہاں کو اختیارات ہو سن کہ او ملزمان کو گرفتار بھی کر سکتے ہیں بل دے تحت کان کنی تے معدنیات دے معاملات کیتے اسپیشل عدالتاں بھی تشکیل دیتا ہوئے سن یہ گال بھی جناب علی اج آئیے سامنے یہ تو علاوہ اسپیشل جڑا کورٹ سی وہ جڑے فیصلے کرے سی انہاں فیصلہ سیشن کورٹ چیلنج تھی سی ایکسپلوریشن پروموشن ڈویژن تشکیل دیتا ہوئی سی جڑا جیولوجیکل ڈیٹا بیس تیار کرے سی بل وچ بلڈنگ دے طریقہ کار تے جرمانے دے شکیاں موجود ہیں بل منظوری دے بعد مسودہ قانون جڑا ہے پہلے موجود ہیں انہیں کو ختم کر دیتا ہے این حوالے نال پہلے بھی قوانین ہیں پہ بل دا مقصد قومی تے بین الاقوامی معیارات دے مطابق مؤثر قانونی نظام بناونا ہے بل دا مقصد سائنسی تے ماحولیاتی طور دے ذمہ دار کار کنی کے طریقے کو فروغ دیتا ویسی ڈیمن ہے بل دا مقصد ریگولیٹری نگرانی کو بڑھاون گرانٹ تے تجدید دا نظام قائم کرنا ہے بل دا مقصد معطلی تے ٹائٹل دی منسوخی کیتے واضح طریقہ کار قائم کرن بھی ہے بل دا مقصد مائنڈ اینڈ منرل ڈپارٹمنٹ دے کردار دے اقدار کو بھی مضبوط بناونا ہے یہ جناب اہم پیش رفت ہے پنجاب دے وچ خاص طور تے کان کنی دے حوالے نال معدنیات دے حوالے نال تو پہلے بلوچستان دے وچ بھی بل پیش تھیا پاس تھیا پہلے اے این پی تے جے یو آئی بل دے حق وچ ووٹ دتے والوں دے خلاف بھی تھی گیا خیبر پختونخوا دے وچ این معاملے دے اوتے باقاعدہ پچھلی حکومت دے وچ اچھی خاصی بحث تھی گئی بل پاس کرانے کی پیش کرنے کی کوشش تھی گئی جڑی کامیاب نہیں تھی سکی وہ بل حالی بھی خیبر پختونخوا اسمبلی دے وچ موجود ہے یہ پوری طرح دا بل ہے جناب علی جڑا پیش تھی ہوں ویدا پہ ہوں دیکھنا یہ ہے کہ یہ بل پیش تھی سکتے نہیں تھی سکتا یہ ہمارا وقت سے یہ تو علاوہ خیبر پختونخوا حکومت حالی تھی اپنی کابینہ تشکیل نہیں رہ سکی وزیر اعلیٰ سہیل افریدی صاحب جلسے کرنے بدن ایک نیت تھا بے نیت تھا لیکن حالی تک اپنی کابینہ تشکیل نہیں رہ سکے وجہ ہوں وہ یہ رسیندن جو انہوں دی جنہ تک عمران خان صاحب نال ملاقات نہ تھی سی وہ ویلے تک اپنی کابینہ تشکیل نہ دے سک اتھاں صورتحال کیا بنتی ہے خیبر پختونخوا دے وچ معاملات کیویں چلائے ویندن کیویں چلدن یہ دیکھنے والی گل ہے اس کے علاوہ اج 27 اکتوبر ہے تے اج دے دن تک دا اعلان ہاں پنجاب حکومت دا ریگی وسیب دے سیلاب زدہ علاقے دے وچ جڑا سروے جاری آ پوری پہلے تک یہ خبر آئی جو 92% سروے مکمل تھی گئے تے باقی 8% جڑا ہے وہ اج تک مکمل تھی ہونے دا اعلان کر کے رکھا ہوئے پنجاب حکومت نے لیکن دیکھنا یہ ہے کہ یہ صورتحال کتھاں پجتی ہے سروے مکمل تھیندے نہیں تھیندا لوگ حالی تک امداد دے منتظر ہیں تے لوگیں کو اپنا شیلٹر بناونے
ਲੋਕਾਂ ਆਪਣੇ ਘਰਾਂ ਦੇ ਵਿੱਚ ਛੱਤਾਂ ਪਾਉਣੀਆਂ ਤੇ ਨਾਲ ਕਣਕ ਰਾਹਮਣੀ ਹੈ ਇਹ ਬਹੁਤ ਸਾਰੇ ਮਾਮਲਾਤ थे ਉਹਨਾਂ ਫਿਲਹਾਲ ਸੂਰਤ ਹਾਲ ਜੋ ਵੀ ਬਣਦੀ ਹੈ ਉਹਦੇ ਦੇ ਤੋਂ ਕਰੇ ਸੁਆਗਾ ਇਹ ਜਨਾਬ ਰਾਜਧਾਨੀ ਦੀ ਕਹਾਣੀ ਤੇ ਅੱਜ ਹਫਤੇ ਦਾ ਪਹਿਲਾ ਦਿਨ ਹੈ ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਹੈ ਬੁਨਿਆਦੀ ਤੌਰ ਦੇ ਉੱਤੇ ਰਸ਼ ਜਿਹੜਾ ਹੈ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਪਿਆ ਬਜ਼ਾਹਿਰ ਸ਼ਾਇਦ ਕਿ ਅੱਜ ਯੌਮ ਕਸ਼ਮੀਰ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਬਲੈਕ ਡੇ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜਿਹੜੇ ਹੈ ਕੋਈ ਰੀਲਾਂ ਸ਼ੀਲਾਂ ਉਸ ਬੰਦ ਕੀਤੀ ਪਾ ਉਸ रेड जोन को शायद इशा वजह थी सकती है ट्रैफिक सुस्त रवि का शिकार है लोग आहिस्ता आहिस्ता वो तो बदे पे ये जनाब राजधानी की कहानी बाकी हाल वहीला खैर खबर तो सो शाम तक मैं से इजाजत बेने बेने खास अगर सही कुछ शेयर कर छोड़ा भी रात फेसबुक पर दे बैठो भावें ट्विटर ते भावें टिकटॉक ते भावें यूट्यूब ते चैनल भी सब्सक्राइब की रब सुन दे